جو بابا آدم وچ نکتا قید اعظم دے وڈے وال وچ نکتا علامہ اقبال. علامہ اقبال نے پڑھیا قرآن وچ نکتا پاکستان دے گلی گلی وچ نکتا لیاقت علی نے چاتی بندوق وچ نکتا صدر ایوب نے کھادے بیر وچ نکتا بھٹو شیر کو لگی دھپ وچ نکتا ضیاء الحق نے کھادا ساگ وچ نکتا صدر اسحاق کو لگا تیر وچ نکتی بے نظیر نے چاتے کو ہاری آ گئی آئی فاروق لغاری دتا استعفیٰ چیف بنیا ہی اجمل میٹھا دتا ہاران صدر بن گیا رفیق تارا کو ملے سپیڈ رکیت گیا نواز شریف دے گانج طرح رکھیوں نے برف وچ نکتا پرویز مشرف ڈتی بہاری وات آ گیا آصف زرداری کو ملے سپیڈ تے وات آ گیا نواز شریف نے گھٹیا مرنا عمران خان دتا دھرنا عمران خان ملک دی ودائی ٹور حکومت وچ وات آگن چور. واہ عمران خان زندہ باد.